امام علی مقام رضی اللہ تعالی عنہ مکہ المکرمہ تو کوفہ والٹور پہ احباب نے عرض کی تھی حضور آپ جاؤ 6 مہینے دا اصغر لے کے تے نہ جاؤ پردہ دار نبی دی عطرت نبی دیاں بیٹیاں نو لے کے نہ جاؤ امام حسین دی فراست نے کم کیتا آپ نے ارشاد فرمایا میں انج لگدا میری عمر دا آخری ویلا ہے ہن میں اپنی بیویاں نبی دیاں بیٹیاں تے اپنے پتراں نو آخری ویلے اپنے تو جدا نہیں کرنا چاہندا تے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے کائنات نو یہ بھی سمجھانا سی کہ اے کل دے یزیدیو تے ایک کہنے والیو کہ حسین تخت تاج واسطے کربلا لڑن واسطے آئے حسین نے سبق دینا سی جے جنگ کرن واسطے جائیے تے 6 مہینے دا پتر نال نہیں لے کے جائے تھا جنگ کرن جائیے تے پردہ دار بیبیاں گھروں لے کے نال نہیں جائے دیا حسین علی مقام نے 6 مہینے دا پتر تے پردہ دار بیبیاں نبی دے خاندان دیا لے کے جا کے دسیا کہ میں جنگ کرن تے آیا ہی نہیں یہ علی دا لال جنگ کرن تے آؤندا تے کدی جرسی حسین دے سامنے کھلو جاندا امام حسین گھروں جنگ کرن واسطے نکلے ہی نہیں 6 مہینے دا اصغر بھی نالے 7 سال دی بیٹی سکینہ بھی نالے ازواج مطہرات بھی نالنے عطرت رسول بھی نالے رسول اللہ دے گھر دی عزت دار بیبیاں تے پردہ دار بیبیاں بھی نالنے رسول اللہ دیاں بہو تے بیٹیاں بھی نالنے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالی عنہ جدو کوفہ تو روانہ ہوئے تھے آپ نو راہ دے اندر زمانے دا مشہور و معروف شاعر جن شاعر اہل بیت بھی کیا جاندہ ہے بعد نے لکھا ہے دا نام سی فرزدق بعد نے لکھا کہ دا نام سی فرزوق راہ بچ امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو ملیا تے گلے لک اس درد نہ رویا امام علی مقام رضی اللہ تعالیٰ نے حیران کہ کیوں رو رہے ہیں شیر خدا دے لال نے پوچھا کتوں آ رہے ہیں پھر روک لیا تو کی دلہ جب پالا میں کوفے بلوے آ رہے ہوں امام علی مقام نے فرما پردہ کی بیخ کے آ رہے ہیں رو کی عرض کر دے لج پالا کی دسان کوفیہ نے بے وفائی کی دیا لج پالا تیرے ویر امام مسلم شہید کر دیتا ہے انہاں تے بچیاں شہید کر دیتا ہے پھر دوگ رو کے کہنے لگا لج پالا تینوں کی مندر دسا نہ کوفے دے بازاراں چو تیرے ویر دا سر لڑک دا بیخ کے آیا امام علی مقام نے سجدے چ سر رکھیا تے آپ سجدے چ رون لگ پے فردو کہنے لگا لج پالا سجدے دا کیڑا مقام ہے آپ نے فرمایا فردوخ رب دا شکر ادا کر رہا تو میرے ویر دا سر لٹک دا بیخ کے آئے یزید دے سامنے جھک دا بیخ کے نہیں آئے میرے ویر دا سر لٹک دا بیکھے ہی جھک دا نہیں ہوئے کھیا تیری غیرت تو صدقے جاؤں اپنے بھائی دی شہادت دا سن کے سجدے چ سر رکھ دیتا یہ شکر ہے میرے ویر دا جاندی واری بھی سر جھکیا نہیں باطل دے سامنے جڑا انج ویر دی موت دے سجدے دے شکر دے سجدے ادا کرے وہ امام حسین کربلا چ کیویں ڈول سکدا سی وہ کیویں ڈول سکدا سی امام حسین رضی اللہ تعالی عنہ امام مسلم بن عقیل دی شہادت دی خبر جدو میرے امام نو ملی روندے خیمے وچ آئی اس درد نال رو رہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ وفادار بہن قریب آکے پوچھ دیئے ویرہ دل جکدے روندہ نہیں بیکھیا اے میرے لجپال ویر کیوں پیا رونا ہے امام علی مقام دی بارگاہ سیدہ زینب نے عرض کی تھی عرض کر دیا وے ویرہ دکھا سکھاں دی سانجیاں وے ویرہ میں تیری دکھا سکھاں دی شریکہ وے ویرہ میں نوٹا سنج کیوں پر روندہ آیا ہے امام مسلم بن عقیل دی شہادت دی خبر سن کے میرے امام تا دل ڈول ڈول پہ آ جاندہ ہے امام نے فرمایا بی بی کی دزا کوفیہ نے بے وفائی کی تھی ہے میرے بھائی مسلم شہید کر دیتا ہے خیمیاں چو کوہراؤں مچ گیا لوگاں دیا تاواں نکل گیا لوگ تاواں مار کے رو رہے میرے امام نے ویکھیا امام مسلم بن عقیل دی چھوٹی جی بچی جی دا نام بھی سکینہ ہے وہ آرام پہ کر دیا کہ انہوں گودی جی اٹھایا میرے امام نے دا متھا چمیا انہوں پیار کیتا انہوں سینے نال لایا امام مسلم بن عقیل دی چھوٹی جی بچی عرض کر دی ہے چاچا جی اجنج پیار پہ کر دے
یتیماں نال پیار کردا ہے امام نے سینے لایا فرمایا نی سکینہ رونا نی تو یتیم ہو گئی ہے نی بچیے تیرا بابل شہید ہو گیا بچی دیا چیخاں نکل گئیاں سینے لا کے فرماندے نے روئی نا تیرے ویر بھی شہید ہو گئے نے او بچی جی خامور کے رونے لگ پئی سینے لا کے فرماندے نے سکینہ بیٹی رونا آج تو میں تیرا باپا شہر بنو تیری ماں ہے سکینہ تیری بہن ہے اکبر تے اصغر تیرے ویر نے امام علی مقام دی اپنی بیٹی دا نام بھی سکینہ ہے مسلم بن عقیل دی بیٹی دا نام بھی سکینہ ہے میرے امام دی سکینہ نے مسلم دی سکینہ نو سینے لایا فرماتی ہے رونا نکی ہویا جے تو یتیم ہوئی ہے میرا بابا تینو پیوما والا پیار دے گا پر سکینہ نو اے نہیں پتا اسی یتیم نو دلا سے پہ دینی ہے تھوڑی دیر دے بعد تو بھی یتیم ہو جانا ہے میرے امام نے دعا بیٹیاں نو سینے لایا تے میاں دا فرماتے نے باغاں تے وچ اے ہریل تو پھر ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا داوالی امام علی مقام رضی اللہ تعالی عنہ امام مسلم دے بیٹی نو سینے لا کے روندے گرامی قدر حضرات کربلا دا پہلا شہید واقع کربلا دے پہلے شہید امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ دی جدو شہادت پس منظر کربلا دا امام حسین رضی اللہ تعالی عنہ دفن قافلہ ٹردا لگا جا رہا ایک میدان آیا اتھے آکے امام حسین رضی اللہ تعالی عنہ دی سواری دے پاؤں زمین تے ریت وچ دھنس گئے انج لگ دا جی میں سواری دا بھی ٹرن دل نہیں کردا امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے مڑ کے نہ تے اپنے لشکر تے اپنے قافلے وال ویکھیا فرمان لگے کسی نو یاد اس میدان دا نام کیے جنگل بیابان ریتلا میدان دور قافلے جو کسی دی آواز ہے حضور اس میدان نو ماریا کیا جان رہے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے فرمایا دا کوئی اور بھی نام ہے کسی دی آواز ہے لجبال نو کربلا بھی کہیں دے اس میدان کربلا بھی کیا جان رہے امام علی مقام نے فرمایا اکبر پترا اتخم لا دے اج ساڑی آخری منزل آگئی آگ علی اکبر دے قاسم رضی اللہ تعالیٰ نمہ خیمے پہ لگا دین سیدہ زینب ٹوری ٹوری ویر دے نیڑے آئی آگ فرما دیا ویرا یہ ٹھہرنا کسے شہر میں چی چلنے آگ کسے آبادی چی چلنے آگ لاج پالا تیرے نال بھی بیانے کیوں جنگل چی ڈیرے لانے لگائیں امام علی مقام نے بے کہ زہر دیا داؤں دا بیلائے فرمایا اکبر پترا اداؤں پڑھ اکبر نے ٹپے ریت تے کھلو کے اداؤں پڑھی میرے امام نے نماز پڑھائی سیدہ زینب نو فرما دینے بہنا اج تے جنگل پہ ویخ نہیں ہے حسین آگیا انجدہ منگل لگاؤں جاواں گا جے قیامت تک علی اکبر دی ادان دے صدقے اس میدان چی ادانہ ہوں دیاں رہن گیاں انج دی نماز پڑھ جاواں گا قیامت تک تے نماز امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی بہن زینب عرض کر دیا نے بیرہ تھے رکے کیوں ہوئے فرمایا بی بی میں چھوٹی عمر دا سا تے اپنے والد گرامی مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے نال میں جنگ سفین تو واپس آ رہا سا اس مقام تے آ کے جنگ سفین تے حضرت مولا علی دا لشکر ٹھہریا سی میرے والد گرامی مولا علی المرتضی شیر خدا لیٹ گئے تے آپ نے خواب دیکھیا تے اس میدان دے اندر خواب وچ آپ نے منو خون وچ غوطے کھاندا ویکھیا مولا علی المرتضی روندے اٹھ پے شیر خدا رضی اللہ تعالیٰ نے امام حسین سینے لا کے بڑی دیر تک روندے رہے
امام حسین فرمان لگے میری عمر تے چھوٹی سی پر میں بھی رو پیا تے عرض کی تھی بابا روندے کیوں؟ مولا علی المرتضیٰ نے فرمایا بیٹا میں نے انج لگتا میرے خواب دی تعبیر ہے کہ اس میدان تیرے تو کو ظلم کیتا جاوے گا تے پترا جدوں او ویلا آوے پھر اپنی ماں فاطمہ تے علی دا صبر یاد رکھے تے جدرو گزردا جاویں جدوں پتراں تے بھتیجیاں تے بانجیاں دی لاشاں چکنیاں پہن تے ان اللہ مع الصابرین دا ورد کردا جاویں اللہم اعطی الحسین صبرا و اجرا دی نانے دی دعاواں یاد کری امام علی مقام رضی اللہ تعالیٰ نے فرمائے باجی زینب بنو انج لگدا او بشارتاں دا ویلا آ گیا ہے اے اوہی میدان تے اوہی امتحان دا دور ہے شیر خدا دے لال نے کربلا وچ ٹبے تے ڈیرے لگا لے امام علی مقام نے پھر انج ڈرے لائے کشتے بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا کو عرش کا زینہ آج نہ تُسا میری مرضی بھی ایک بار سبحان اللہ کھیئے نہ تُسا میرے نال کوئی منقبت اشار پڑھے نے میں نہیں آکھیا تے تُسی بھی گل دے پکے ہو گئی روند نہ مارو انج دا پڑھو کہ حسین دی روح ساڑھے تے راضی ہو جاوے روح حسین راضی ہو جائے میں پچھلے جمعہ بھی عرض کیتا سی لوگوں اسی تے ہر تسبیح پکڑ کے حسین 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 دا ورد کریے نا تے حسین انج دا سانو مقروض کر کے ساڑھے تے قرضہ چڑھا گئے علی اصغر دے خون دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکتا تے پھر ذکر حسین تے انج چپڑی بیٹھی دا مل کے زارے پڑیے دشت بلا کو عرش کا زینہ ابراہیم علیہ السلام نے پتھر تے قدم رکھے آؤ اللہ نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى حضرت حاجرہ نے صفا مروہ تے قدم رکھے اللہ نے فرمایا إِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِن شَعَائِرِ اللَّهِ موسیٰ نے کوہ طور تے قدم رکھے اللہ نے فرمایا فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ حضرت امام حسین نے فرمایا بی بی زینب ابراہیم نے پتھر تے قدم لگائے مقام مصلی بن گیا حاجرہ نے قدم لگائے صفا مروہ شعائر اللہ بن گئے موسیٰ نے طور تے قدم رکھے مقام تجلی بن گیا میرا نانا سنے جوڑیاں ارشاد گزر گیا عرش معلا بنا گیا کی ہویا جی آچے جنگلے انج قربانی دے کے گزر جاواں گا کربلا نہیں روے گی کربلا معلا بنا جا اس کربلا دی زمین میں عرش دا ہم پایا بنا جاواں گا اس بات میں پڑھ رہے ہیں دشت بلا کو عرش کا زینہ بنا دیا اے دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ مل کے سارے پڑھئے جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا تو نے حسین مرنے کو جینا بنا دیا میرے امام کربلا بچائے دشت بلا کو عرش کا زینہ بنا دیا کون جاندہ سی کربلا دی تپ دی ریت نو او کربلا جڑے میدان دا نام تے ماریا سی پر لوگوں نو کرب و بلا اس واسطے کہندے نے کرب بھی غم نو دکھ نو کیا جاندہ ہے بلا بھی مصیبت نو کیا جاندہ ہے اتھو جڑا قافلہ گزردا سی بیمار ہو جاندہ سی اتھے پانی دا نام و نشان نہیں لوگ اس میدان تو قافلے دور ہو کے گزر دینے پرواہ حسین اتھے ڈیرے لالے
تے آکھیا جے تیری قسمت نہیں سمر دی تے پھر حسین آگے میں تیری تپ دی ریت تے پیاسی ریت نو انج دا خون پلا جاواں گا قیامت تک تیری پیاس انج دی بجا جاواں گا کہ اے کربلا دی ریت تو تے پانی نو ترس دی سائیں اتھے قیامت تک حسین دے نا دے پانی دیا سبیلہ لگ دیا رہ رکھیا ایسے امام علی مقام نے پھر کربلا دی تقدیر بدل کے رکھ دیتی آگے کربلا تے ڈیرے لگ گئے نوجوانوں دو محرم الحرام نو امام علی مقام نے کربلا وچ ڈیرے لا گئے توجہ ہے جی میں اس مرتبہ تو انہوں ڈائریکٹ کربلا دے واقعہ والے گیا تاکہ ساڑھے نوجوان طبقے نو پتہ لگنا چاہیے کہ واقعہ کربلا صرف شہادتاں دا نا نہیں ہے واقعہ کربلا اپنے پیچھے ایک عظیم تاریخ رکھ دے ایک عظیم نسب العین رکھ دے واقعہ کربلا چے انسانی تاریخ دے عظیم واقعات نے شہادت تو قبل بھی ایسے واقعات گزرے جنہیں انسان کی فرشتیاں دا دل دہلا کے رکھ دیں امام حسین جدو کربلا دے میدان چاہے دو محرم الحرام نو ادھر ابن زیاد ظالم نے ابن سعد نو 3000 دا لشکر دے کے کربلا چ بھیج دیتا ابن سعد نے حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو پیغام بھیجیا کہ اے حسین یا تے اسے مقام تے ٹھہر کے یزید دی بیعت کر ان خلیفہ من کہ یا پھر جنگ لے تیار ہو جا امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے پیغام بھیجیا کہ میری تیرے نال کوئی دشمنی نہیں میرے معاملات نے یزید نال تو راہ وچوں ہٹ جا میں جدھر جا رہے منو جان دے میں کوفے دمشق جا کے آپ یزید نہ گل کر لینا اسی بیٹھ کے اپنے معاملات طے کر لینا ابن زیاد ظالم جنہیں عبیداللہ ابن زیاد نے اس ابن سعد نو اس سمجھا کے بھیجے کہ حسین جو بھی آکھے تو کربلا دے میدان تو حسین نو اگے نہیں جامن دینا ان ظالمانوں کسے نو کسے علاقے دی گورنری نظر آ رہی ہے رے ملک دی رے دے شہر دی کسے نو گورنری نظر آ رہی ہے کہ اگر میں جنگ جت گیا تو میں نو فلاں علاقے دا گورنر بنایا جائے گا میں نو صوبے دا وزیر اعلیٰ بنایا جاوے گا اس لالچ چاہ کے تھے دنیاوی لالچ چاہ کے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا رستہ روک لیا نہ تے کربلا تو جان دینا اور نہ تیرا جنگ تو بغیر حسین گزارے دو ہی شرطہ نے یا تے یزید دی بیعت کرتے یا جنگ کر دو محرم الحرام تو آپ دے ابن سعد نال مطالبات شروع ہو گئے گرامی قدر حضرات ادھر یزید دی فوج دا سپہ سالار جدا نام حر پہلا سپہ سالار جڑا امام علی مقام دا رستہ رو کے کھڑا ہویا امام علی مقام نے کہنے لگا کہ میں تو ہنو کربلا وچ گزرن نہیں دینا امام حسین رضی اللہ تعالی عنہ ارشاد فرمان لگے تینوں پتہ ہے میں کون ہے میں محمد دا دو طرح جدہ تو کلمہ پڑھنا نبی دے موٹے تے سواری میں کیتی ہے تینوں پتہ ہے میرے ویڑے قرآن نازل ہوندہ رہے تو مسلمان ہے میں ایمان ہوں اور دی بات کچھ سمجھ چاہیے ادھر نماز ظہر دا بیلا ہویا تے علی اکبر رضی اللہ تعالی عنہ نے جدو اذان پڑھی نا تے امام حسین رضی اللہ تعالی جدو مسلح تے کھلو کہ آپ امامت کروان لگ گئے اور ہون جماعت ہوندی ویکھ رہے نماز انہاں بھی پڑھنی ہے تے نمازوں بھی پہ پڑھ دینے تے اور امام حسین نے جماعت کران دا ویکھ کے نا تے سوچی پہ گیا جے حسین تو وقت دا امام ہے جے کلیاں پڑھا تیرے ہوندے ہیں تے ہوندی نہیں کیونکہ وقت دا امام تو ہے تینوں چھوڑ کے کلیاں پڑھا تے ہوندی نہیں تے جے تیرے پیچھے پڑھ لواں پھر حق ادا کرنا پڑ ہے ہن اور قریب کھلو کے سوچی جا رہے تے امام حسین قرات نماز پڑھ دے جا رہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جڑے والے رکوع دے اندر گئے اور نے تلوار سٹی جا کے رکوع وچ نال مل گیا
کوئی جنال مل کے انہیں امام دے پیچھے نماز پڑھی سلام پھیر کے میرے امام نے مڑ کے بیکھے آؤ فرمایا اور کی ہویا آئی کہنے لگا ایو خیال آئے لج پالا جے تیرے پیچھے پڑا حق ادا کرنا پینا ہے جے نہ پڑا کلیاں ہونی کوئی نہیں میرا ایمان پکا ہو گیا ہے میں یزید دی تنخواہ تے ٹھوکر مارنا کیونکہ میں پکی ہو گیا ہے قیامت دے قبر دے اندر یزید والوں سوال نہیں ہونا تیرے نانے والوں پوچھے آ جا سبحان اللہ اور وہ جڑا فوج یزید دا سپہ سالار بھائی وہ کی چیز ہوئے گا جنہوں یزید نے اپنی فوج دا سپہ سالار بنا کے بھیجے ہے یہ جڑے تھوڑا بہتا سیاست نو سمجھ دینے نوجوان انہوں نے پتہ ہے کہ بیگانی فوج دا سپہ سالار اس فوج چرال جائے تو اس فوج دا مرال ڈاؤن ہو جاندہ حسین نے پہلے دن یزید دی فوج دا مرال ہی ڈاؤن کر دیتا اور ادھر آکے کی ملے انہوں دے حوصلے ٹوٹ گئے کہ سپہ سالار دے ادھر جا رہے ہیں توجہ انہیں ابن سعد نو ہور دے بعد فوج دا سپہ سالار یزید نے بنوا دیتا گرامی قدر حضرات امام حسین رضی اللہ تعالی عنہ کوفے چند کلومیٹر دے فاصلے تے کربلا اتھے میرے امام نے ڈیرے لائے کربلا دے میدان تھوڑ تھوڑ دور کچھ بستیاں تے پنڈ سن مگر کربلا معلّہ دے اندر کیڑے حالات گزر رہے ہیں آل رسول تے کسی نو خبر کوئی نہیں کچھ او سن جڑے مدینہ تو حسین دے نال ٹورے کچھ او سن جڑے مکے تو نال رل گئے تے کچھ ہور ورگے او بھی سن جڑے راہ وچوں نال مل گئے جنہ دی قسمت نے یاوری کی تھی او کربلا دے میدان دے وچ پہنچن تو پہلے حسین دے لشکر وچ شامل ہو گئے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے 2 محرم تو لے کے 7 محرم تک مذاکرات چل دے رہے امام حسین بار بار خطبہ باہر نکل کے ارشاد فرماندے نے ظالموں میرے ول ویکھو میں کون حسین یہ خطبہ آپ اس واسطے دے دے سان کہ کدھر میرے نانے دا کلمہ پڑھ کے دوزخ دا بالن نہ بن جان یہ میری غلامی وچ آ جان میں انہوں جنت دا وارث بنا دے پر او ازلی ازل دے کمینے لوگ سن جڑے دولت نو پہچان گئے تو بار بار کہتے ہیں حسین یزید نو مان لے دولت ملے گی خزانہ ملے گا آپ اگو ہنس کے فرما دے ادھر آجو میرا نانا ملے گا میرے والا آجو میرا نانا ملے گا 7 محرم الحرام نو یزید دا پیغام آ گیا کہ امام حسین دے قافلے تے پانی بند کر دیو گرمیاں دی دوپہر ہوئے سامنے نہر فرات ہوئے تے یزید دے گھوڑے تے جانور پانی پینے ہون تے حسین دا اصغر بھی پانی نہ پی سکے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ نے 7 محرم الحرام نو پانی بند کر دیتا گیا آپ دے قافلے چ جڑا کو تھوڑا پانی موجود سی وہ تھوڑی دیر بعد ختم ہو گیا 7 محرم تو لے کے 10 محرم تک چھوٹیاں چھوٹیاں جھڑپاں ہوندیاں رہیاں امام حسین دے قافلے والے حضرت عباس حضرت قاسم حضرت علی اکبر ورگے نوجوان کدے کدے پانی لین جاندے نے مقابلہ کر دے مگر پانی خیمے تک نہیں آ رہا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 7 محرم نو پانی پہ بند ہو گیا اور کائنات دی عجیب تاریخ ویکھو پانی پین والے مر گئے پیاسے اج بھی زندہ پانی پین والے مر گئے تے پیاسے اج بھی بھائی جڑا ماندہ بس ہو بولے پیاسے اج بھی زندہ نے تاریخ عجیب لکھے جا رہی ہے کربلا دے میدان 7 محرم نو پانی بند ہو گیا 9 محرم الحرام دی رات آ گئی راوی لکھ دے کہ امام حسین رضی اللہ تعالیٰ نے اپنے خیمے دے باہر بیٹھ کے اپنی تلوار پہ صاف کر دے مدینہ طیبہ وال چہرہ انور ہے آپ خیمے جو جدو باہر نکلے نا تلوار صاف کا نواز دیتے آپ نے ویکھیا سیدہ سکینہ پیاس ہے دے نال چھوٹی جی بچی 7 سال دی لاڈلی خیمے دی اوٹے چو بے کے نا تے پیاس نہ روے تے چاچی عباس دے پیچھے پیچھے پہ پھر دیئے چاچا پانی لے آ دے شہزادہ علی اکبر وال میرے امام نے ویکھیا کہ پیاس نہ ڈھا لے علی اصغر اپنی ماں رباب دی گودی وچ پیاس نہ روندے تے نالے نکھی جی زبان کڑ کے ماں نو پیا بکھاندے اونو محمد اپنی ماں سیدہ زینب دے پیچھے پیچھے پہ پھر دینے اماں پانی دا گھٹ مل جائے
تے ماما بچیاں نو دلاسے پیاں دیندیاں نے قاسم ورگا امام حسن دا شیر جوان پتر 21 سال دا جوان پیاس نہ نڈھا لے تے خیمے دی اوٹ وچ بیٹھا ہے میری امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے جدو یہ منظر وکھیا نا تے روندے کربلا دے میدان وال نکلے تے خیمے دے باہر بیٹھ گئے تے سیدہ زینب اپنی چادر دا پلو لے کے تے ویر نو ہوا پئی دے ایسا جان کو داغ منظر امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا کلیجہ کھمب گیا جدو یہ وکھیا تے مدینے وال ویکھ کے تے روکے عرض کیتی نانا منو صبر دی دولت عطا فرما الہی بڑا ڈاڈا امتحان ہے میں صبر دی دولت نصیب فرما تلوار پہ صاف کر دینے تے نالے عربی دے شیر پہ پڑھ دینے عربی دے شیران دا مفہوم ایسی آپ فرما رہے نے جانی دنیا کدے کسے نال وفا نہیں ہو کی تھی جنہیں تیرے نال یاری لگائی ہو دے نال ہی بے وفائیاں کی تھی جانی بے وفا دنیا میں حسین تنو چھوڑ کے ٹر چلے آواں امام علی مقام نے جدو اتنے الفاظ بولے نا تو سیدہ زینب جڑی ویر نو چادر دے پلو نال ہوا پہ دے اس بہندہ تے کلیجہ نکل چلے راوی لکھ دے امام علی مقام تلوار نو صاف کر کے نا اس طرح کر کے تلوار نکل اچانک امام حسین نو اس طرح جھٹکا لگیا اور رازدار بہن اپنے ویر دے موڑے تے ہاتھ رکھ امام حسین نے اس طرح کر کے بہن وال وکھیا کہ سیدہ زینب فرما دیا تھے نو ماں دی قسم میں نو سچی دسی ہویا کیا میں نو سچ دس کی ہویا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں چتھرو آگئے رو کے فرمان لگے بی بی دانا کی دسا میں نو نانے دی زیارت ہوئی اگ بند کی تھی میں وے کیا میں نو خواب وچ نانا ملے نہیں کملی والے میرا سر گودی چ رکھے آئے نالے زلفاں جو ہاتھ پھیر دینے نالے فرما دینے پترا او بیلا آگے آئی جدیاں میں بشارتاں دیندہ رہے ہوں آج 50 سال دے بعد اس میرے خواب دی تبیر دا بیلائی پترا میریاں بشارتاں دے پورا یون دا بیلا آگے آئی کربلا دا میدان صبح سجنائی پترا جدو ویران دیاں لاشاں چکے جدو پترا دیاں لاشاں اٹھانی آنی پترا جدو بار پانچیاں تے بتیجیاں نو چکنائی حسین صبر کرنائی نہ قیامت نو سارے نبیان دے سامنے کھلونائی حسین جدا صبر کر جاویں قیامت تک صابرانے تیرے صبر کلو صبر سکھنائی حسین جدا صبر کر جاویں پترا کی تیرے لفظ ہائے تیرے لبا تے نہ ہویا بے پترا دیاں قربانیاں بیخ کے بڑے بڑے ڈھول جاندے نہیں پترا میری لاج رکھنی میرے آقا نے عرض کی تھی کملی والے آقی میں صبر کرنا ہے میرے آقا نے فرمایا پترا میری زبان چوس دریا ہے انجدہ صبر کر جاؤں کہ پترا دیا لاشا ویخ کے پترا دے بیران دے گٹیاں کٹھیاں کر کے جدو تیرا بھی سر نیدے دی نوک دے چڑھ جاوے میری زبان دائے پیدے نیدے دی نوک دے چڑھ کے بھی ذکر خدا کرتا روی پترا بے صبریاں نہ کری کیا جے پیاسا ہے کل حوضے کو سردی آجئی تینوں بھی پیالے پلاواں گا جڑے تیرے نال آئے انہوں بھی پلاواں گا حسین ارد کی دی نانا کامیابی دی دعا کرے آجے اتو آواز آئی حسین اند دی کامیابی دیواں گا تو میرے نا تو مر چلے آئے تو تے کامیاب ہے جڑا قیامت تک تیرا نال ہے تے مر جائے گا میں انہوں بھی کامیاب امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو ایک گل سنائی نا زینب دا تے کلیجہ نکل چلے ویر دے موڑے دے ہاتھ رکھ کے فرما دیا آج آخری رات ہے اس بہن نے پوچھ جی دا ویر دسے آج میری آخری رات سیدہ زینب پردیس کے بھی ہے اوکھی تے پیاسی تے دکھی بھی ہے ویر نو فرما دیا ویر آج آخری رات ہے آجا پھر خیمے دنوں قریچ بہ جائیے
اج دی رات مینوں رج کے ویر ویکھ لین دے اج او دکھاں سکھاں دیاں کر لئیے ویر دا دامن پکڑیا سیدہ زینب خیمے چ لے گئیاں ساری رات ویر دا چہرہ ویکھدی رہی نالے قرآن دی تلاوت کردیاں رہیاں رات گزردی جا رہی زینب دا کلیجہ نکل جائے فرما دیا کدی اج رات نہ مکے اج رات ویر ویکھ دیاں گزار دیواں ساری رات نکرے بیٹھ ویر دے بین مٹھیاں مٹھیاں گلاں کر دے رہے کدے بچپن دے نانے دیاں گلاں کر دے نے کدے بابے مولا علی دیاں گلاں کر دے نے کدے ماں زہرا دے بیڑے دیاں گلاں کر دے نے ایڈے نازاں دے پلے نے اج پردیسی کربلا چ بیٹھے نے اے ہوے جڑی کدے شہزادی بن کے آئی اج کربلا وچ پردیسا نے ایدے نال ہی کوفہ شہر ہے جدیاں گلیاں چ کدے شہزادی بن کے گزردی ہے جدوں مولا علی دی خلافت دا ویلا ہے اج مظلومہ ہے اج پردیسا نے جڑی شہزادی بن کے گزری ہے اج قیدن بن کے گزرنا ہے اے او شہزادی زینب ساری رات ویر نال گلاں کر دی رہی جدو فجر دی پو پٹن دا ویلا آیا تے لوگے کہندیاں نے انشاءاللہ رات محرم والی اس بریاں دی تھی وے رات مکینا دن چڑھے اجے میرا ویر جدا نہ تھی وے محرم الحرام دی رات وہ جڑی آل رسول تے سب تو ڈاڑی رات سی امام حسین نے ویکھیا کسے نکر چ علی اکبر قرآن دی تلاوت پہ کردا ہے حضرت قاسم قرآن دی تلاوت کر دینے تے سکینہ سارے بچے لے کے تے قاسم دے دوالے بیٹھے بچے اپنے بڑیاں تو قرآن دی تلاوت پہ سن دیں حضرت بی بی زینب اور نکرے بے کے ویر نہ مٹھیاں مٹھیاں گلہ پہ کر دی بی بی شہربانو اپنے پتر نو قریب بٹھا کے نصیحتاں پہ کر دی بی بی رباب علی اصغر نو کھو دے چلے کے تے علی اصغر نو بہلا رہی پیاس نہ لروندا ہے حضرت ام لیلہ اپنے پتر علی اکبر شہزادے دا متھا چم چم کے پیاخ دیئے ویر سے پترہ میری سویرے لاج رکھنی ہے سیدہ زینب جو چھوٹے چھوٹے لالا کے ماں دے قریب بیٹھے تنہوں نے اخدی خیمہ دی 9 محرم دی رات کی سنا رب کعبہ دی قسم یزید نے حسین دے خیمہ جو پانی بھی مکا دیتا کھانا بھی مکا دیتا پر یہ یزید نہیں مکا سکیا تے محمد دی آل دے خیمہ وچو نہ قرآن دی تلاوت مکا سکیا تے نہ نماز مکا سکیا عبادت نہیں بھی مکدی انہاں دے خیمہ وچو اس حالت دے اندر بھی اور نمازہ پڑھی جا رہے سجدے کری جا رہے نوافل تے قرآن دی تلاوت کری جا رہے تے آکھیا ظالمہ کی ہویا جے تو ساڈا کھانا تے پانی بند کر دیتا ہے اسی بھی روزہ رکھ کے ثواب کما لینے اسی طرح در در روزہ ہی رکھ لینے اسی بھی رب کو ثواب لے لواں گے 9 محرم الحرام دی رات راوی لکھ دے میری امام نے سارے نو اکٹھا کر لیا اکٹھا کر کے فرمان لگے بھائی میری دشمنی یزید دے نال تو ہاڈا تے یزید دا کوئی معاملہ نہیں تو ہاڈے تے یزید دے درمیان ایک میری ذات آپ نے فرمایا جدو میرے نانا میدان بدر وال ٹرے سن انجی میرے نانے نے مکی تے مدنی صحابہ نو اکٹھا کر کے فرمایا سی جن نے جانا ہے وہ چلا جاوے میں جنگ کرن جا رہا تسی اپنی جانا نو ضائع نہ کرے آجے سارے واپس چلے جاؤ امام علی مقام نے بھی خیمے چے سارے نو اپنے بیگانہ نو اکٹھا کر کے فرمایا میں اپنے معاملات یزید نہ رکھنا چاہنا تو ہاڈے چو جڑا جانا چاہتا ہے اٹھ کے چلا جاوے سیدہ زینب نو فرمان لگے بہن اپنے پترہ نو نال لائے تو مدینہ شریف چلی جاؤ امام علی مقام نے دیکھا سارے رون لگ پہ کوئی نہیں اٹھیا امام حسین نے نانے دی سنت ادا کر دیا چراغ بجھا دیتا تے اندھیرا کر دیتا فرمائے جے تو ہنو یہ لگ دینا کہ میرے سامنے روشنی چ جان دیا کوئی شرمندہ نہ ہو جائے تے میں دیوہ بند کر دیتا ہے
اندھیرے چ اٹھ کے چلا جاوے جن نے جانا میں حسین پھر بھی راضی ہوں جڑا اٹھ کے چلا جاوے میں انہوں بھی قیامت کولو نانے کولو حوض کوثر دے جام لے کے دیوا گا بڑی دیر چراغ بجھا رہا جدو چراغ جلایا تے سارے اونجی بیٹھ کے پہ رو دے شیر خدا دے لال نے فرمایا جاندے نہیں سارے بیک زبان بولے سونے تینوں چھڑ کے ٹر جائیے محمد دے کلمے دا حق ادا نہیں ہوگا قیامت نو کملی والے نو چہرہ کیڑا بکھاواں گے سارے بیک زبان ہو کے بولے کملی والے دے دو ترے آئے تھے ایمان دا مسئلہ رہ گیا تینوں چھڑ کے ٹر جائیے سینے جو ایمان نکل جاوے گا امام علی مقام ایک نو وکھرا وکھرا سمجھا رہے چلا جا میں نے چھوڑ کے چلے جاؤ ویخ حوصلہ ادھر ہزاراں تیگو تیر لے کے آئے نے تے ادھر نے ہتے 72 جی نے تے انہاں بھی فرما رہے نے جنہیں جانا چلا جاوے میرے امام سیدہ شہر بانو کر بھی آئے تے فرمایا تو میرے نال بڑی سونی زندگی گزاری ہے تو ایران دے بادشاہ دی بیٹی ہے محلہ میں پلی ہے نازان دی پلی ہے علی اکبر ورگا تیرا جوان پتر اے اصغر بھی تیرا ہی لال ہے اے قاسم بھی میرا بتیجہ تیرا ہی لال ہے انہا شیر جوانا علی دے پتر انہوں نال لے تے جا مدینہ چلے جا جے جانے تے تو ایران دے ملک دے بادشاہ دی بیٹی میں واپس اپنے ملک ایران چلی جا میرے پیچھے اپنی علی اصغر ورگی آج نے نکے نکے تیرے لال نے انہاں دی قربانیاں دے کے اپنی گودی نہ اجاڑ شہربانو جا یا مدینہ چلی جاتی یا ایران چلی جا شہربانو دیتے چیخاں نکل گیا عرض کر دیئے سونیا آخری ویلے قدمہ تو جدا نہ کری میں کی کرنی بادشاہیاں کہنے لگی میں بادشاہ دی بیٹیاں میں اپنی زمانے تے اپنی عمر چ بڑیاں بڑیاں ایران چ جنگاں وکھیاں تے بڑے بڑے بادشاہاں دے تے سپاہ سالاراں دے دل ڈول دے وکھے پر واہ محمد دیا دو تریا تیرے دل تو صدقے جاواں ایڈیاں حوصلیاں والیا سونیا تینوں چھڑ کے کیویں جاواں میں دنیا چ بھی تیری غلام آواں قیامت نو بھی تیری ماں زہرا دے سامنے بیٹھ کے آکھا گی حسین دی نوکرانی آئیاں زہرا مینوں بھی اپنی چادر دے پلو دا سایہ نصیب کر دے قیامت نو تیری ماں زہرا دی شفاعت لینی ہے سونیا میں نہیں جانا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ ایک ایک نو سمجھا دے رہے ادھر فجر دی اذان دا ویلا ہو گیا علی اکبر نے اذان پڑھی کیونکہ قرآن دا بڑا سونا کاری سی نا اور میں قرآن پڑھا تو ہنو لطف آوے کاری قرآن پڑھے لطف آوے عالم دین پڑھے تو ہنو لطف آوے تے جنہ دے ویڑے نازل ہویا جد وہ قرآن پڑھ دے ہونگے پھر کیسا لطف آندہ ہوئے گا جنہ دے ویڑے قرآن نازل ہویا فجر دی نماز پڑھ کے میرے امام نے علی اکبر نو بلایا فرمایا شہزادیا میری فوج دا سپاہ سالار ہے جہاد رمیدان جہاد دا جائدہ لے کے آؤ علی اکبر شہزادہ گھوڑے تے بیٹھ کے کربلا دے میدان جائدہ لین گئے تھوڑی دیر دے بعد جدو واپس آئے آنکہ بابا سے سینے لگی سے درد نال روئے میرے امام نے کدیں جو روندا نہیں ویکھیا فرمایا شہزادیا جو رونا کیوں ہے عرض کی تھی بابا نماز پڑھ کے نکلے آؤ اجھے نکا نکا دے رہا ہے کربلا دا جائدہ لے رہے آؤ نہ ویکھیا کہ چٹے رنگ دی چادر لے کے کمائی وڈری ہے اپنی چادر نال کربلا دی ریت صاف کر دیئے نالے دردہ نال رون دیئے نہ پوچھے آئے اممہ کون ہے انج رونی کیوں ہے مائی بول دی نہیں بابا اور مائی اس درد نال رون دیئے میری آویز کے چیخہ نکل گئی امام علی مقام بھی رون لگ پہ پتر سینے لایا فرمایا پترہ پتہ ہی مائی کون ہے بابا منو نہیں پتہ پر روندی بڑا ہے فرمایا پتر آئیو میری ماں فاطمہ ہے جدو مدینی اٹھ لیا آسا اماں دی قبر دے گیا آسا نا دی قبر جے آواز آئی پترہ رونا کربلا ٹر جائیں تھئی ملا گی
میرا پترا جدو تیر تے تلوار کھا کے گھوڑے تو زمین وال ڈگے گا تھلے فاطمہ دی جھولی ہوئے گی فرمایا پترا میری ماں وعدے نہیں باؤن آئی ہے سویرے میرے پوتریاں دیاں لاشاں تڑپنیاں نے میرے پوتریاں دیاں لاشاں تڑپنیاں نے میرے پترا نے تڑپنا ہے میری ماں کربلا دی رینچ روڑے پہ چن دی ہے میرا حسین جدو گھوڑے تو ڈگے کوئی روڑا حسین دے زخمہ وچ نہ چوب جاوے او ماں اپنی ماں والیاں وفاداریاں نہیں بان آئی نوجوان میں کیڑا رنگ پیش کراں امام حسین بھی روندے رہے علی اکبر دیاں چیخاں نکل گئیاں اج ماں دی گودی یاد آئی امام علی مقام اپنی بہن زینب نو سینے لا کے روندے رہے اج ماں دیاں وفاداریاں ویکھ کے تے میاں دا فرماتے نے ماواں والے اے ماواں دے کھلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو اے آپے چپ کر جاندے شہزادہ علی اکبر روندے رہے میرے باپ نے فرمایا میری ماں کیتے وعدے نبھاون آئی ہے نوجوانوں 10 محرم الحرام دی فجر دی نماز تو بعد پھر کائنات نے عجیب منظر ویکھیا اللہ فرماتا ہے میں ہر ایک کو 5 امتحان لینا خوف دا بھوک دا مال چ گھاٹے دا جان دا تے اولاد دا یہ 5 امتحان رب انسان تو لیندے قرآن دا وعدہ ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ اللہ فرماتا ہے میں 5 امتحان لینا پر کٹھے امتحان رب نے کدے انسان کو نہیں لے کٹھے کدے 5 امتحان نہیں لے پر واہ حسین تیری عظمت تو صدقے جاواں سیالکوٹ والیو تو قرب و جوار تو امن والیو 10 محرم دی فجر ویلے حسین تے اکٹھے 5 امتحان آگئے انہیں 10 محرم دی اثر نہیں ہون دیتی سارے حل کر کے وکھا دیتے کٹھے ہی آگئے پر فجر ویلے آئے تے انہیں اثر نہیں ہون دیتی سارے حل کر کے وکھا کے انجدہ پاس ہویا کہ اللہ دے قرآن نے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ صبر کرنے والے تو جنت الفردوس دی بشارت ہوئے